السلام علیکم جی، میں پنجابی چینل تہاڈا اپنا بھرا مزمل گجر جی۔ کی حال چال؟ اللہ تعالیٰ دے گھر امید آ کہ مینوں سنن والے، دیکھن والے میرے بھین بھرا سب ٹھیک ہون گے تے دعاواں چ مینوں وی یاد رکھیو، میں وی تہانوں دعاواں چ یاد رکھدا آں۔ تے اوہ اج بیٹھے بیٹھے نا، میں مربے گیا سیگا تے اوتھوں واپس آیا تے اوتھے بیٹھے بیٹھے نا پرانے بابے گلاں کر رہے سی تے گل میرے وی ذہن چ رہ گئی، میں کہیا چلو ویڈیو بنا دیندے آں۔ اوہ گل سناؤن ڈئے سی وی کسے پرانے وقت دی گل آ، اک قصائی نا اوہ ذبح کر رہیا سی گائے نوں، تے گائے نوں جدوں ذبح کرن لگا نا، اوہ سامنے اوہنے چھری رکھی ہوئی سی تے بندہ جیہڑا اک نے لتاں پھڑیاں، دو بندے جیہڑے اوہدے نال سی۔ اوتھوں کوئی بزرگ، ویسے بزرگ دا مطلب کہ عمر رسیدہ اک بندہ اوتھوں لنگھیا تے اوہنے کہیا، یار ایداں کرو کہ جانور نوں پانی دکھا لو۔ اوہنے کہیا، جی پانی دکھاؤن دی کی لوڑ اے؟ 1 منٹ لگنا ایہدی دھون، اسیں علیحدہ کر کے اوہ مارنی اے، ختم کہانی۔ اوہنے کہیا، یار ایہہ جے تیرے اختیار چ کوئی چیز ہیگی آ نا، تے کوئی ہور وی ہیگا جیہدے اختیار چ سب کچھ ہی ہیگا۔ کوئی ہور وی ہیگا جیہڑا مالکاں دا مالک آ، بادشاہاں دا بادشاہ آ، پوری کائنات دا مالک آ، اوہ اللہ تعالیٰ دی ذات آ، تے اوہ وی ہے اتے دیکھدی پئی اے۔ ایہہ نہ ہووے اوہدا قہر جیہڑا تینوں برس پوے تے تینوں پتہ نہ لگے۔ تے توں پانی پلا ایہنوں جانور نوں تے فیر ذبح کر لے۔ نہیں منیا جی، اوہنے کہیا کوئی گل نہیں۔ تے جدوں رب دی ہونی وارد ہوندی اے نا، تے بندے نوں پتہ نہیں لگدا۔ اوہنے چھری چلائی آ، گاں نوں اوہنے ذبح کیتا آ، گاں نے ماری لت، تے جیہڑا اوہدا اسسٹنٹ کہہ لو یا اوہدا ساتھی کہہ لو، لت اوہدے وجی آ تے وج گئی اوہ دل تے، اوہ جا کندھ وچ وجا، سر وجا تے اوہ بندہ مر گیا۔ اوہ بندہ مر گیا تے اودوں عدالتاں ہوندیاں سی، اوہدے وچ چلا گیا، کیس چلا گیا، سنوائی ہوئی۔ 1-1.5 ہفتے جی اودوں ہوندے سی، قاضی ہوندے سی، اوہناں نے دبدا فیصلہ کرتا کہ نہیں، قصور ایہدا ہی آ تے ایہنوں نا سزائے موت دے دیو۔ اوہ جیل چلا گیا، بچے بھکھے مرن لگ پئے، حالات یکدم بدل گئے۔ بچے اوہنوں ملن واسطے نا، اوہدی بیوی تے اوہدے بچے جیل دے وچ گئے آ، بڑا پریشان سی۔ اوہنے اپنی بیوی نوں کہیا وی گل ہیگی آ ایہہ، رووے، بچے روندے سی، کرلاؤندے سی کہ میرے نال نا ایداں ایداں ہوئی آ۔ اک بزرگ سی، اوہ گزرے تے اوہناں نے مینوں کہیا سیگا تے میں واقعی ناجائز استعمال کیتا۔ تے تسیں کوشش کرو کہ تہانوں اوہ بزرگ مل جان، شاید اللہ تعالیٰ ساڈیاں واپسیاں کر دے، کتے رحم ہو جاوے۔ اوہ وچاری روز اپنے بچے لے کے اوہ پھٹے جیہے تے بہہ جانا اوہنے۔ اک دن اوہ بزرگ آ گئے، اوہنے بزرگاں نوں گل کیتی تے رون لگ پئے، منت ترلا جو وی ہوندا، اوہناں نوں دسی گل بات ساری وی ایداں ایداں سی، اوہ قصائی دے میں گھر والی آں، اوہ بچے جیہڑے ہیگے آ نا، ایہہ قصائی دے آ، ساڈا تاں ہن کھاؤن کماؤن والا ہی کوئی نہیں ہیگا۔ اوہ بزرگ کہندے کہ ترلا ہی آ ہن تاں، ترلا ہی آ، مالک دا ترلا کرنا، تسیں وی کرو، میں وی کرنا، کہ رب مہر کر دے گا انشاءاللہ تعالیٰ۔ ترلا کیتا جی اللہ پاک دی ذات نے۔ اللہ پاک دی ذات کول اوہناں نے ترلا کیتا، دعاواں منگیاں، روئے، اللہ تعالیٰ نے نا مہاراں موڑ دتیاں۔ تے اوہ عدالت نے نا فیصلہ جیہڑا ہیگا نا اپنا واپس لے لیا۔ اوہنے کہیا نہیں یار، اوہدے گھر والے جیہڑے گئے نا، اوہ گئے، اوہنے کہیا یار ایہہ تے اک حادثہ ہی سیگا کہ اوہ لت وج گئی تے ہن ایہدے وچ قصائی وچارے دا قصور ہے نہیں۔ قصائی چھٹ کے باہر آ گیا۔ اوہنے کہیا کہ مینوں سمجھ آ گئی اے، اپنے اختیارات دا کدی وی ناجائز استعمال نہیں کرنا چاہیدا۔ چیزاں آؤندیاں جاندیاں رہندیاں آ، بندے آؤندے جاندے رہندے آ، حکومت چ وی آؤندے آ، کسے وی چیز دے وچ اوہ اپر آ جاندے آ، آ کے اوہدا ایہہ مطلب نہیں کہ تھلے والے بندے نوں تسیں نپی جاؤ یا ظلم کرو۔ اکو طرح دا رویہ رکھنا چاہیدا۔ مالکاں دا مالک اپر دیکھدا پیا آ، اوہدی لاٹھی بڑی بے آواز آ۔ سب نال اعتدال پسندی دے نال اچھے طریقے نال چلنا چاہیدا اور کوئی ناجائز اور غرور تکبر نہیں آؤنا چاہیدا۔ ایہہ چیزاں جیہڑیاں نا کہنیاں سوکھیاں نیں، کرنیاں اوکھیاں۔ لوک انا پرستی چ آ جاندے، نہیں کرنی چاہیدی۔ اللہ دے معاملات اللہ تے چھڈنے چاہیدے آ اور کدی وی ظالم رویہ نہیں اپناؤنا چاہیدا۔ اس گل بات دا نتیجہ ایہی آ۔ تو میں اوہ سنی سی، میں کہیا چلو تہاڈے نال شیئر کر دیواں۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ میرے چینل نوں لائک، سبسکرائب ضرور کریو۔ تو پنجابی کہنا وی یار، انگوٹھا ضرور لایو میری ویڈیو نوں۔ تے بہت مہربانی، بہت شکریہ، اللہ سوہنے دے حوالے۔